اساں اوہناں کد ملنا مڑ کے، تے پئی ہمیش جدائی۔ او روون پھل محمد بخشا، تے رج نہ شاخ ہنڈائی۔ روون پھل محمد بخشا، تے رج نہ شاخ ہنڈائی۔ دنیا نال نہ گئی کسے دے، تے ٹر ٹر گئے اکلے۔ اوہو بھلے جنہاں چھنڈ رکھے، واہ واہ۔ اس دھوڑوں ہتھ پلے۔ اوہو بھلے جنہاں چھنڈ رکھے، اس دھوڑوں ہتھ پلے۔ واہ واہ۔ دانشمنداں دا کم ناہیں تے دنیا تے دل لاؤنا۔ اس ووہٹی لکھ خاوند کیتے، تے جو کیتا سو کھانا۔ واہ۔ تے فیر میاں صاحب لکھدے نیں کہ اس دنیا دے بارے چ، او جس چھڈی ایہہ بچے کھانی، تے اوہی سگھڑ سیانا۔ جیوندا رہ۔ ایسی ڈائن نال محمد، تے کاہنوں عقد نبھانا۔ ہو گئے تخت دے سائیں، تاج سراں پر دھر کے، او میں راجے سلطان کہائے، تے شان اچیرا کر کے۔ واہ واہ۔ جنہاں وی اپنی شان ایتھے ودھائی اے، اوہناں نال کی ہویا؟ او ننگی پیریں گئی بے دیسی، تے خاک رلے سب مر کے۔ واہ واہ۔ کوکی مان محمد بخشا، تے رون مانا ڈر کے۔ کوکی مان محمد بخشا، تے رون مانا ڈر کے۔ ماتم سوگ سنسار تمامی، او جا خوشی دی ناہیں سمجھ کدائیں۔ واہ واہ۔ اک اک قدم شاہاں دے سر تے، خلق بڑے جو راہیں ویہڑے پائیں۔ او پھیر نہیں مڑ آون لگے، نیر گئے وگ واہیں بوکے لائیں۔ او جو کریے سو اج محمد، او بھلویں نہ ہوگ اتھائیں، پر سیاہیں۔ تے درد قصائی، اندر وڑیا لے کے تیز کٹاری۔ او کپ کلیجہ پرزے کیتس، تے سیخ پنی وچ ناری۔ دید دلبر ویکھن کارن، تے بن دلبر کیوں رکھاں؟ او جنہی اکھیں یار نہ دسیا، تے پٹ پئیاں او اکھاں۔ جنہی اکھیں میرا دلبر نہ دسیا، تے پٹ پیون او اکھیاں۔ تے دلبر آپ جنہاں دا ہویا، فیر نہیں سٹ جاندا۔ دوہاں جہاناں وچ محمد تے خوب پریت پکاندا۔ جیوندا رہ۔ جو جو چیز ہٹی وچ ہوسی، تے سو کڈھنی بنجارے، ہک بنجارے موتی ویچن، تے ہک منکے کچکارے۔ تے سخن کسے دے ہیرے موتی، واہ واہ۔ تے کوئی جواہر لالاں۔ ہک دیوے ہک شمع محمد، تے ہک مانند مثالاں۔ ایتھے میاں صاحب پنجاب دے بزرگاں دا ذکر کردے نیں، جنہاں نے بہت اچھے کلام لکھے اور اس دنیا نوں سنائے۔ تے لکھدے نیں، او شاعر بہت پنجاب زمین دے، تے ہوئے دانش والے، کافی 12 ماہ جنہاں دے، تے دوہڑے بیت اجالے۔ ہک نہ جوڑ کتاباں لکھیاں، تے قصے ہور رسالے۔ ہائے۔ کدھرے گئے او سنگ محمد، تے کر کے ویکھ سنبھالے۔ واہ واہ۔ اول شیخ فرید شکر گنج۔ جیوندا رہ۔ عارف اہل ولایت۔ جیوندا رہ۔ ہک ہک سخن زبان اوہدی دا، تے رہبر راہ ہدایت۔ بلھے شاہ دی کافی سن کے تے ٹٹدا کفر اندر دا۔ جیوندا رہ۔ وحدت دے دریا دے اندر او وی وت دا تردا۔ فیر سلطان باہو اک ہویا، تے خاصا مرد حقانی۔ دوہڑے پاک زبان اوہدی دے، تے روشن دوئیں جہانی۔ وارث شاہ سخن دا وارث، اوہ نندے کون اوہناں نوں۔ حرف اوہدے تے انگل دھرنی، تے نہیں کجھ قدر اساں نوں۔ حرف اوہدے تے انگل دھرنی، تے نہ ہی قدر اساں نوں۔ ہاشم شاہ دی حشمت برکت، اوہ گنتر وچ نہ آوے۔ واہ واہ۔ در یتیم جواہر لڑیاں تے ظاہر کڈھ لیاوے۔ میرے نالوں ہر کوئی بہتر، تے میں ہی نیچ ایاݨا۔ واہ واہ۔ اوہ تھوڑا بہتا شعر سخن دا، تے گھاٹا وادھا جاݨا۔ اوہ تھوڑا بہتا شعر سخن دا، تے گھاٹا وادھا جاݨا۔ ہور کسے کجھ نیکی ہوسی، ہور کسے کجھ عمل ہووے گا، اوہ بدعملی ہتھ میرے۔ ہے مسکین نواز خدا، ہے مسکین نواز خدایا، تے کرم نیارے تیرے۔ او جگ توں پارے ہے میں پاپ کمائے، تے لاہے فقر دے جامے۔ او توں سچا تے میں جھوٹا ربا، تے کیا لیکھا کیا نامے۔ توں سچا تے میں جھوٹا ربا، او کیا لیکھا کیا نامے۔ فضل کریں تاں ڈھوئی سائیاں، عدلوں نہ چھٹکارے۔ کرم تیرے دی ہکھی اتے میں پاپ کمائے بھارے۔ او جو کیتا سب بھلیا کیتا، تے سر پر میں تقصیری۔ بدبختاں دے کم کمائے، تے کر کے ویس فقیری۔ جو کیتا سو بھلیا کیتا، تے سر پر میں تقصیری۔ بدبختاں دے کم کمائے، تے کر کے ویس فقیری۔ تے توں سب عیب چھپائی رکھے۔ واہ جی واہ۔ توں سب عیب پائی رکھے تے پردہ مول نہ چایا۔ عزت رزق بدن وچ میرے تے کجھ نقصان نہ پایا۔ تے نعمت بہت دتی تد ایتھے تے باہر لطف حسابوں، اوسے لطف ہلایا مینوں تے لگی آس جنابوں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جس گھر منگتے آدر ہووے۔ میاں صاحب لکھدے نیں، جیہڑے گھر چ منگتے دی خدمت ہووے نا، اوتھے منگتا بار بار پھر آؤندا۔ او جس گھر منگتے آدر ہووے تے دان بہوں ہتھ آوے، جاں لاچار پوے کوئی اس نوں تے فیر اوسے در دھاوے۔ میرا وی تد آدر کیتا، او دتے دان گھنیرے، اگوں وی ہر اوکھے ویلے آس رکھاں در تیرے۔ تے سر تے پنڈ گناہاں والی تے قدر میرے تھی بھاری۔ خونی ندی اجل دی اگے تے نہ میں تلا نہ تاری۔ خونی ندی اجل دی اگے نہ میں تلا نہ تاری۔ ہوئے عملاں والے لنگھ لنگھ جاندے تے کون چڑھاوے مینوں۔ واہ۔ پار چڑھاں جے رحمت تیری تے ہتھ پھڑاوے مینوں۔ ہک نہ عشق پیالے پیتے تے ہک نہ زہد عبادت، ہک نہ کھوہ تلاء مسیتاں تے ہک نہ دان سخاوت۔ پر میں عیباں وچ عمر کھڑائی تے کر کر کاغذ کالے۔ او فیر امید نہ توڑیں ربا، تے ویکھ کرم دے چالے۔ ہر اک دی میں آس تروڑی، ہائے۔ تے جو آسا کر آیا، فیر وی آس تیرے در مینوں ہرگز نہ شرمایا۔ واہ واہ۔ تے نسن چھپن کتے نہ ہوندا، تے سر منہ اگے دھریا۔ قہر کریں تاں کوئی نہ چارہ، تے رحم کریں تاں تریا۔ ان ہلیاں نوں تد ہلایا، تے دے دے وافر چیزاں۔ نام حبیب سچے دے پچھے رکھیں وانگ عزیزاں۔ تے کچ وی منکا، لال وی منکا۔ جی۔ اکو رنگ دوہاں دا۔ جد صرافاں اگے جاون۔ تے فرق ہزار کوہاں دا۔ اک دن کولے نوں ہیرے نے پچھیا اے، بنے اسیں دوویں اکو کان اندر۔ تیری کنی توں لوکیں زراں وارن، میرا قدر نہ کسے دکان اندر۔ او تیرا آشیانہ شاہی تاج اتے۔ جی۔ او سڑاں اگ دے میں شمشان اندر۔ توں وی خاک زادہ، میں وی خاک زادہ۔ اوئے۔ فیر کیوں فرق اے ساڈی شان اندر؟ اگوں ہیرے نے کولے نوں آکھیا، ہیرے آکھیا، او ہیرے آکھیا، آ میں کھول دساں، نکتہ اک اے رمز نہان اندر۔ صفت کچ دی وچ وجود تیرا، جس دا اثر نہ کسے میدان اندر۔ میری پختگی مینوں بلند کیتا، ہائے ہائے۔ چمکاں پیا زمان مکان اندر۔ پختہ عزم دا مل سردار پیندا، کچے ہون خوار جہان اندر۔ پختہ عزم دا مل سردار پیندا، کچے ہون خوار جہان اندر۔ تانا ذکر وجود وچ نہیں تنیا، تے تانا ذکر وجود وچ نہیں تنیا، او پیٹے پیٹ دے اُندیاں گزر گئی اے۔ کسے گل تے نہیں کھلوت ہوئی، گلاں سندیاں سندیاں گزر گئی اے۔ کیا بات ہے۔ او نہیں دماں دا کوئی حساب کیتا، حرصاں پُندیاں پُندیاں او گزر گئی اے۔ اپنا آپ سردار نہیں صاف کیتا، عیب کسے دے چُندیاں گزر گئی اے۔ اپنا آپ سردار نہیں صاف کیتا، عیب کسے دے چُندیاں گزر گئی اے۔ کاف۔ کدیاں کدیاں میں کراں منتاں، او میرا یار میرے نال بولدا نہیں۔ ہتھ لے کے تکڑی پیار والی، سودا حسن والا پورا تولدا نہیں۔ او وگے واہ وچھوڑے دی فجر ویلے، او رکھ کیہڑا جیہڑا ڈولدا نہیں۔ علی حیدرا بلبلاں تنگ پئیاں، مالی باغ والا بوہا کھولدا نہیں۔ تے موت بارے سرکار لکھدے نیں، بڑے بڑے میں شینہہ جوان ڈٹھے، او بڑے بڑے میں شینہہ جوان ڈٹھے، جنہاں دا جھلدا دبکا تے وار کوئی نہیں، اگے موت دے کنڈ لوائی جاندے۔ کیا بات۔ لتاں ذرا وی جھلیا بھار کوئی نہیں۔ ہاں جی۔ ایہہ وی پتہ سو نہیں خودی منظور اوتھے، فیر وی کردے استغفار کوئی نہیں۔ سودا موت دا نت قصور مندا، زندگی لبھنی وچ بازار کوئی نہیں۔ دل دے کھیت اندر، دل دے کھیت اندر ہریالی جے چاہونا اے، او پانی ہنجواں دا اتے چھڑکدا رو۔ اک یار دی گل نوں گل پا لے، گل گل تے ایویں نہ تھڑکدا رو۔ واہ۔ او باہروں کسے ابلیس دا ڈر نہیں، اندروں نفس اپنے نوں جھڑکدا رو۔ مکھن ملے مراد سردار سائیاں، ذکر ایمان دا رڑکا رڑکدا رو۔ الف آ مٹی دیا پتلیا اوئے، کدی اپنی لئیں پچھان مٹی۔ اج مٹی تے مٹی نہ پین دیویں، اوڑک ہوونا قبرستان مٹی۔ معرفت دا تینوں لبھ جائے موتی، پھڑ کے عشق دی چھاننی چھان مٹی۔ دائم مٹی دا کھیل جہان اتے، اوڑک ہوونا خاک جہان مٹی۔ واہ۔ نون نظر نہیں آوندا یار میرا، میرے ہونٹ کرلاندی دے سک گئے نی۔ لکھاں عقل دے، لکھاں عقل دے تیر چلا بیٹھی، لگا اک نہیں سبھے اک گئے نی۔ او چڑھی فوج باہروں عشق والی، میری جان دے سنگتری لک گئے نی۔ علی حیدرا ملیا اے اوس ویلے، او جدوں دم حیاتی دے مک گئے نی۔